الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين فقد قال الله تبارك وتعالى في مقام آخر ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون فقد قال الله تبارك وتعالى في مقام آخر وعباد الرحمن الذين يمشون على الأرض هونا وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما والذين يبيتون لربهم سجدا وقياما آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. سارے برا محبت نال مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ. الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے، ارے اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں. نہ تخت و تاج میں ہے نہ لشکر و سپاہ میں ہے، ارے جو بات مرد کلندر کی بارگاہ میں ہے. نہایت ہی واجب الاحترام، قابل صد احترام میرے پیارے عزیز دوستو، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، رب دا قرآن ترائے مقامات کنے آیات مبارکہ تلاوت کی تیر دعا کرو جو اللہ کریم اپنی رحمت دا صدقہ این آجز کو سچ آتے حق بیان کرن دی توفیق عطا فرما دے. اللہ کریم میں کو تو کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن آتے سمجھاون آتے عمل کرن دی توفیق عطا فرما دے. میرے پیارے عزیز دوستو، اے پابرکت مہینہ رجب المرجب دا مہینہ ہے، انتہائی برکتیں اتے رحمتے والا مہینہ. یہ سونا مہینہ ہے کہ قربان تھیواں جندے اندر سارے پیارے آقا نبی آخر الزمان حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم کو میرے سونے رب نے عرشاں تے سدوا کے معراج والی سونی سعادت نصیب فرمائی. یہ پاک مہینہ ہے جنی 27 دی رات کو رب تے رب دے محبوب دے درمیان اساں گناہگاریں دی بخشش دی گل بات تھئی. یہ پاک مہینہ ہے جن دے اندر اسلام دا اہم رکن نماز اللہ نے سونے نبی سے کو امت واسطے عطا فرمایا. میرے پیارے دوستو،
رجب دے مہینے دی 6 تاریخ اجمیر والی سرکار خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالی علیہ دا عرس مبارک ہے۔ اے او عظیم ہستی ہے کہ جنہاں دے مبارک قدمے دے نال بر صغیر پاک و ہند دے اندر اسلام دی شمع روشن تھئی۔ اے او اللہ دا نیک بندہ مرد کلندر ہے کہ جائیں اللہ رسول دی محبت دا درس نہ صرف اپنے دے دلی میں روشن کیتا بلکہ آپ دے دست بیعت دے کم و بیش باز نے 90 لاکھ ہندو لکھن جڑے مذہب ہندو چھوڑ کے دائرہ اسلام میں داخل تھے۔ قربان تھی وہاں کوئی عام ہستی نہیں، اجمیری سرکار۔ اللہ نے ان جوان کو مقام دیتا کہ جی میں رب دا قرآن فرمیں دے۔ اللہ پاک نے فرمائے میرے پیارے بندے دو کم کیتے کرو۔ مولا کیڑے کیڑے کم کروں؟ فرمایا یا ایھا الذین آمنو، ایمان والو پہلا کم اتقوا اللہ، اللہ کنے ڈرے کرو، وکونوا مع الصادقین، سچے لوگے نال رلے کرو۔ اے جڑے سچے لوگ ہیں انہیں دے دل دا دیوا بلدا ہوندے تے جڑا انہاں دی کچاری وچ بہندے اے بجھے دلی کو روشن فرما چھڑے دے۔ قربان تھی محمد پاک نبی دے غلاموں، جرن حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ مدینے پاک دی سرزمین تے گنبد خضرا تے حاضر کئے۔ رات دا ستن پاک نبی خواب دے اندر بشارت دے کے حکم فرمائے، اٹھ بیٹا معین الدین، ہندوستان دی نگری وچ ون اسلام دی شمع کو روشن فرما۔ اپنی مرضی نال نہیں آئے، بھیجن والے آمنا دے لال۔ جرن ہندوستان دی نگری آمد تھئیے، سب کنے پہلے لاہور شہر دے اندر حضرت داتا گنج بخش رحمت اللہ علیہ دے مزار تے حاضری تھئیے۔ قربان تھی ماں جرن حاضر تھے نا اپنے چلا کٹے، آپ نے فیض حاصل کرن واسطے کچھ راتی داتا صاحب دے دربار تے گزارین۔ آپ کو مرد کلندر نے او فیض عطا فرمائے، داتا گنج بخش رحمت اللہ علیہ کنے او فیض ملے۔ کون آدن مرن والے فیض نہیں دے دے، جے پچھن چاندی اجمیری سرکار کنے پچھ جرن رخصت تھی من لگن فل بدی زبان تے جاری تھے، گنج بخش فیض عالم مظہر نور خدا، نا کے سارا پیر کامل کامل آرا رہنما۔ قربان تھی ماں گنج بخش فیض عالم، اے جہان کو خزانے بخشن والے، اے کل عالم کے جناب علم حکمت تے فیض دے خزانے بخشن والے، مظہر نور خدا، میں تیرے دربار تے آیا تیری صحبت دے اندر اللہ دا نور دے جلوے سینہ دے اندر ودیا تھی جڑا تیرے مدار تے آ گئے بجھا دیوا بلویں دے جے نا کس تیرے دربار تے آئے نا کے سارا پیر کامل، او کو کامل پیر بڑا چھوڑی، جے کامل تیرے دربار تے آئے کامل آرا رہنما، او کو دنیا جہان دا رہنما بنا کے بھیجے۔ بے قدریں کو کیا پتا اللہ والے دی قدر دا، اور دنیا دارے کو کیا شناس، انہاں کنے پوچھ جیندے دل دا دیوا بل دے۔ اکو قدر پھلاندی بل بل جانے، اتے صاف دماغ والی، وہ قدر پھلاندی گرج کی جانے، اتا مردے کھاون والی۔ او قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغا بھی،
و قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی خدا کھڑا جاندہ ہے مسلمانوں جے دے دل دا دیوا بلدے انہاں دے دل وچ آقا دی محبت بھی جلوہ دکھائی دی ہے قربان دیواں حضور دی اولاد دی محبت دی جلوہ دکھائی دی جرن داتا دے مدار کنے فیض حاصل کرن دے بعد حکم رسول دے نال اجمیر سرکار اجمیری دی نگری دی اندر پہنچے اتا ہندو راجے دا راج ہا آکو پورے ہندوستان دے اندر بتاں دی پوجا پہ تھیندی ہائی جلے اللہ کو ایک آکھن والے دا قدم و نگری کے پر توجہ ہے اللہ والے دنیا دارے کرے ڈردے نہیں رہ دے خوف نہیں ہوندہ رہا بے دھڑک ونتے آپ بہ گئے نوکر چاکر آگئے فقیرہ اٹھی یہ تیرے باہن دی جاہ نہیں تھا راجے دے اٹھ باہدن اپنے ہواریوں کو اٹھالتے آپ اٹھی فرمایا میاں جے راجے دے اٹھ باندھن تے وال بیٹھے رہن اسا کیا آدھو انہاں اٹھیں کو بلائے لیکن وال اٹھیں اٹھن دا نا نہیں کیتا وال ٹر کے آئے نجمیری سرکار کنے قبلہ بے زبان جانوارن جڈن دا تو سا فرمائے بیٹھے رہن نہ گھا کھندن نہ پانی پیندن نہ اٹھن دا نا گندن قبلہ کرم نوازی فرما اللہ اکبر آپ نے فرمایا میاں تو سنجو میں کو اس جگہ تو اٹھائے اللہ اکبر جدے حکم نال بیٹھے وہ ذات اٹھے سی آپ دا جملہ فرما مرہا جدے حکم نال بیٹھے نہ کو آکو ہوں دے حکم نال اٹھی کرو اٹھتے اٹھ گئے لیکن دھرتی دے دل وچ نور ایمان وڑ گئے روشنی ایمان دی آ گئی جلوے دکھیں دے گئے رحمت دے دریا وہیں دے گئے کئی لوگوں نے اعتراض کیتے کئی آگے یہ مسئلے آئے پائن ساڑے پانی دا تالابے وچ ہتھ مریں دن وضو کریں دن پانی خراب کریں دن تالاب گندہ تھیں دے انہاں کو آگو ساڑے تالاب چو پانی نہ بھرے اللہ اکبر آپ نے فرمایا میاں پانی جانے تے تساں جانو فقیر کو ایک لوٹا وضو واسطے بھرن دیو لوٹا جو بھرے انا ساگر تالاب دا سارا پانی ہکے لوٹے دے اندر سما گئے مخلوق پریشان قبلہ انسانیں دے پیمن دا پانی نہیں جانوریں دے پیمن دا پانی نہیں کون جانے ملندر دے کلندر دے کمالات کو وجہ دے اتے اللہ دی رحمت دا جناب خاص نظر کرم ہوں دیئے وہ دنیا والے دا خوف دل نہیں رکھدا رب نے پہلے قرآن جو فیصلہ کر دیتے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون خبردار اے جڑے اللہ والے ہیں نا انہاں کو کہیں دا خوف تے کہیں دا حزن کہیں نہیں کیوں اے ہیں رب دے دوست اے کہیں دے دوست ہیں تے اللہ دے دوست ہیں دے رنگ وکرے ہوں دے نماز پڑھیں دی پئیے وضو تھیں دے پہن اللہ اللہ دے آکو جناب بہترین ہلکے لگ دے پہن ادھو ہندو تڑپ دے پہن پیمن دا پانی کہیں نہیں اعتراض کرن والے قدمے تے آ ڈھٹے حضور کرم نوازی فرماؤ آپ نے فرمایا تالاب حاضر ونجو قبلہ تالاب تے ہے پر پانی وچ کوئی نہیں خالی پئے وہ کون ہے جرا جلوے دکھاوے ہکو لوٹا تالاب سٹے جھل تھل تھی گئی ہے اجمیر دے لوگیں جلے جلوہ دٹھے ہزاریں وچ نہیں لکھیں دی تعداد لوگ قدمے تے ڈھاندے گئے میٹھے محمد کریم دا کلمہ پڑھ دے گئے ہی مستے فرمائے نگاہ ولی نے وہ تاثیر دیکھی ارے بدلتی ہزاروں کی تقدیر دیکھی یہ اللہ دے نیک بندے ہیں تکبر تو پاک غرور کنے پاک یہ ہر ویلے اللہ تعالیٰ دی محبت مستران دن رب دا قرآن گوایا پیا دیں دے بے نیاز نے فرمائے وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا
آپ نے انہیں لوگوں نال بحث نہیں کی تھی، مقابلہ نہیں کیتا، جو اللہ والے دی شان دے خلاف ہے۔ رب فرمائے جڑے رحمان دے بندے ہوندے زمین تے چل دن آہستگی دے نال، جہل نال مخاطب تھی دن، مقابلہ نہیں کریں دے، سلام آ کے ٹر دے دن تے جنن انہاں تے نگاہ کرے سے اتے کو کہرے حال اچ نظر سن والذین یبیتون لربہم سجدا وقیاما، انہیں جنہیں رات گزر دن اللہ دی عبادت اچ یا حالت سجدہ وچ دیکھ سے یا حالت قیام وچ دیکھ سے، انہاں تے اپنے رب نال محبتاں پایا ہوندن۔ میرے قبلہ اجمیری سرکار نے زندگی ہند گزاری، لکھاں کراڑا جا چوٹیاں کٹوا چھوڑیا، محمد عربی دا کلمہ ہی پڑھا چھوڑیا، اسلام دے دیوے کو جوان روشن فرما چھوڑیا۔ اجڑا اسلام دا دیوا پابل دے اے اللہ والے دے قدمے دی برکت نہ لے، اللہ والے دے تبلیغ تے واعظ و نصیحت نہ لے، انہاں پیار دا درس دیتا، زندگی ساری محبت دا سبق دیتا۔ میری دعا ہے اللہ اجمیری سرکار دا صدقہ، خواجہ غریب نواز دا صدقہ، اللہ ہر دی مشکل آسان فرماوے۔ اللہ سب جا آمین چھک کے آکو، اللہ والے دا ذکر تھے منگی ہوئی دعا قبول ہے۔ دعا کرو اللہ ہر بیمار کو شفا عطا فرمائے، جتنی مسجد دے چاہے بیٹھو اللہ سب دے قرضے ادا کرا دے، جتنا آمین بیٹھے آدھو اللہ سارے کو گنبد خضرا یا زیارتہ کرا دے۔ اللہ کریم حج بیت اللہ دی سعادت عطا فرماوے اور بھی قیامت دے اپنے نیک بندے دے رلے حضور دے غلامے دی صف تے کھڑا فرما دے۔ آمین ثم آمین وما علینا الا البلاغ۔